لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأجداده وآبائه وأحبابه وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. صدق الله العظيم. استعيذ بالله کے آخر تک باواز بلند چند مرتبہ برکت واسطے درود و سلام. الصلاة والسلام علیک سیدی یا رسول اللہ. پڑھئے پڑھئے. الصلاة بعد از حمد و صلات مقتدر معروف مذہبی شخصیات بالخصوص سادات اعظام علماء کرام صلاح خانان شیر لسان اور نقیب محفل صاحب بالخصوص اج دی محفل دی جان اور شان رونق محفل شمع محفل بلکہ بانی محفل حضرت العلام والفہام خطیب پاکستان غلام مرتضی خان ہزاروی صاحب خوبصورت چمن اللہ تعالیٰ اس چمن نو دن دو گنی رات چار گنی ترقی عطا فرمائے بچیاں تو تیجڑی انہاں نے شب و روز محنت فرمائی رنگ نظر آ رہے ہیں اللہ تعالیٰ انہاں نو دارہن دی سعادتاں عطا فرمائے بلا تاخیر رات نو جو وعدہ دوران خطاب قبلہ جی دے جلسے دیتے کیتا میرے نبی کی ماں جڑے لفظ میں دوران خطبہ تلاوت کیتے برکت واسطے ترجمہ سماعت فرمالو اللہ نے فرمایا لا اقسم بهذا البلد اللہ فرما دا منو اس پوری جو دی قسم اس پورے علاقے دی قسم مینو اس بستی اس شہر دی قسم یا اللہ کیوں قسم فرمایا وانت حلم بهذا البلد اس لئی قسم اس جگہ دے اتے اس بستی اس شہر دے اتے میرے محبوب محمد دے برکتاں والے قدمین لگ گئے اس شہر تو مراد کیڑا شہر ہے علماء جان دینے ایک علمی بحث سے اٹھارویں گریڈ دے جڑے علماء نے مفسرین مبصرین اے انہ دا کام میں بھار آل میں انہ دا نچوڑ اور نتیجہ پیش کر کے اگے چلنا چاہنا اس شہر تو مراد کیڑا شہر ہے جی دی اللہ قسمہ کھا رہے ہیں ایک علمی اختلاف ہے کئی فرما دینے کہ اس شہر تو مراد مکہ شریف ہے کئی فرما دینے نہیں اے دے تو مراد مدینہ شریف ہے اجڑے مراد لیندے نے مکہ شریف انہ دی دلیل اے وے چونکہ اے آیات بینات جدو نازل ہوئیاں اس ویلے نبی پاک سرکار مکہ شریف سن فلے آزا آیات مکی نے تے اللہ نے قسم بھی مکہ دکھائی جڑے فرما دینے مدینہ شریف مراد ہے انہ دی دلیل اے وے کہ وَأَنْتَ حِلُّمْ بِحَاظَ الْبَلَدِ اے جڑی واؤے اے حالی ہے حالت بیان کر دی علماء سمجھتے نے انہ دا اے موقف ہے چونکہ اللہ نے فرمایا ہے وَأَنْتَ حِلُّمْ بِحَاظَ الْبَلَدِ محبوب جتھے تیرے قدم لگے جنی دیر سرکار دے قدمین مکہ شریف لگے رہے انہی دیر مکہ دی قسم
جدو مکہ چھوڑ کے مدینہ ڈیرا لا لیا ہن قیامت تک مدینے دی قسم اسی تے میاں مکے نال بھی بڑا پیار کرنے ہیں مدینے نال بھی بڑا پیار کرنے ہیں اگر کوئی آکھے اے دے تو مراد مکہ شریف ہے تاں وی سبحان اللہ اگر کوئی آکھے مدینہ شریف تے تاں وی سبحان اللہ او دی وجہ اللہ حضرت فاضل بریلوی فرماتے ہیں نا کہ طیبہ نہ صحیح افضل مکہ ہی بڑا زاہد کئی بندے جنہاں اگے اسی مدینے دا نام لویے تے وہ گچڑ جاندے نے وہ ساڈے اگے جواباً مکے دا نام لیندے نے تے اسی کھل جانے ہاں بھئی ساڈے واسطے مکہ بھی بڑا متبرک ہے مدینہ شریف بھی بڑا مقدس ہے اسی تے طیبہ نہ صحیح افضل مکہ ہی بڑا زاہد ہم عشق کے بندے ہیں کیوں بات بڑائی ہے جے مکے جائیے تاں وی سرکار دے جلوے مدینے آئیے تاں وی سرکار دے نظارے ہن تو صرف ایتھے دھیان کرنا ہے باقی ان چھڈ دیو مکے جائیے تاں وی سرکار دیاں بہاراں مدینے جائیے تاں وی سرکار دیاں بہاراں بلکہ محمد علی زوری قصوری صاحب دا شعر یاد آ گیا اور میری زندگی دی ابتدا ایو نعت ہے اے نعت زوری قصوری رحمت اللہ علیہ نے سنیا دی ترجمانی کر دیا ہویا لکھیا کہ سنی کیوں مکہ مکہ مدینہ مدینہ کیوں کر دینے آ فرما دینے مکہ کی ہواوں میں طیبہ کی فضا کی ہوا میں طیبہ کی فضا سرکار نظر آئے ہم نے تو جدر دیکھا سرکار اللہ نے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اللہ فرماتا ہے مینو مکے دی قسم یا مدینے دی قسم یا اللہ کیوں قسم فرمایا وانت حل بهذا البلد اس واسطے قسم ایتھے میرے یار محمد دے برکتاں والے پیر لگ گئے نے جتھے میرے نبی دے قدم این لگ جان توجہ پڑھن لگا نبی پاک دی امی جان دی عزت جتھے نبی دے قدم این لگ جان جتھے نبی دے نالین لگ جان او تھا دی اللہ قسم کھاندا اے او تھا تے بڑی شان والی اے تے جس ماں دے شکم دے اندر صرف قدم این نہیں نبی دا پورا وجود کئی مہینے آرام کرے نبی دی ماں دا کی مقام ہوے گا جتھے سونے اللہ سبحان اللہ جتھے سونے نے تلیاں قدمیں دیاں تلیاں جتھے سونے نے تلیاں لائیاں نے اس تھا ورگی کوئی تھا بھی نہیں جیڑی چمدی رہی سونے آقا نو جیڑی چمدی رہی سونے آقا نو
قسم ورگی کوئی معنی نہیں قیامت دا دن آوے گا کیڑا دن اچھی بولو کیڑا دن قیامت دا دن آوے گا جنتی پتراں دیاں جنتی ماواں جدوں اللہ دی جنت وچ جاون گیاں میں بارے دیگر جملہ بولن لگا جنتی پتراں دیاں جنتی ماواں اللہ کرے شرازی صاحب صدات اعظم اسی خود وی جنتی بن جائیے ساڈیاں ماواں وی جنتی بن جان تے اوناں ماواں دی لسٹ وچ ساڈا نام ہووے تے جنتی پتراں دے لسٹ وچ ساڈا نام ہووے ساڈیاں ماواں دی وی جنتی ناماں وچ نام ہووے ساڈا وی ہووے جنتی پتراں دیاں جنتی ماواں اللہ دی جنت وچ جان گیاں ہر ماں نوں بڑی خوشی ہووے گی تسی جان دیو احباب چاند دیک چیزاں بندہ جتنی مرضی چھپان دی کوشش کرے چھپا نہیں سکدا میں دسنا عشق مشک خوشی غمی عقیدت محبت مودت نفرت عداوت یہ بندہ جتنی مرضی کوشش کرے چھپا اے نہ کسے نہ کسے اینگل کسے نہ کسے زاویے وچ ظاہر ہو ہی جاندیاں نے چیزاں ہن ویکھو نظر آ ارونی صاحب توجہ کریا جی ماواں دی ساری زندگی دی محنت دا نچوڑ ہے اللہ دی جنت مصطفیٰ دی پسندیدہ ترین محبوب ترین جگہ دا نام ہے اللہ دی جنت وہ اجے بھی لطف نہیں آیا نبی پاک دی جائیداد دا نام ہے جنت نبی دی اولاد دی جاگیر دا نام جنت آئے حسنین دی جاگیر نو جنت آکھیا جاتا ہے کئی نات میں جنت نہیں جانا تو مرے جنم میں جانا جیڑی شے حسنین نو پسند ہے تینوں پسند کیوں نہیں جیڑی شے نبی نو پسند ہے تینوں کیوں پسند نہیں کیسے کلام لوگ پڑھتے ہیں اسی تے انشاءاللہ ساڈے چونکہ راہبر تے رہنما وی جنتی نے اسی بھی انہاں دے پیچھے جاواں گے انشاءاللہ جنت نال سانوں بڑا پیار ہے یا اللہ سانوں دنیا تے جنتی بنا دے کیوں نبی اوتھے ولی اوتھے علی اوتھے صدیق جری اوتھے عثمان غنی اوتھے بھئی ہر ولی اوتھے حسنین اوتھے تے اساں کتے جانا اساں بھی اوتھے ہی جانا انشاءاللہ اچھا ماواں دیاں ارونی صاحب اج اٹھنا نہیں تھوڑا مر مر کے پہنچوں اس دل ربا کے واسطے ہاں جی او میں کہ انہاں دا خادم بار بار پھردا ہے نا بھیا ایسا نہ ہوئے ٹھیک ہے پھر اللہ دی جنت وچ ماواں جان گیا ماواں نو بڑی خوشی ہوے گی چاہ ہوے گا بڑیاں ماواں مسرت وچ چون گیا کیوں خود وی جنتی نے اگو پتر وی جنتی نے تے خوشی چھپدی نہیں تے ماواں دی محنت دا نتیجہ ہے اللہ دی جنت ماواں سانوں لوریاں دیندیاں نے تے نبی نبی علی علی کر کے ساڈے تے محنت کردیاں نے پئیاں اس محنت دا رزلٹ جدوں نکلنا ہے بھئی تو جدوں پرائمری دا بچہ پاس ہو کے آوے تے ماں دے قدم زمین تے نہیں لگدے آنٹنا گوانٹنا نوں دس دیئے میرا پتر پاس ہو گیا ہے تے جدوں پتر ساری زندگی دا نتیجہ لے کے آکھے اما میں اج پاس ہو گیا تے ماں نوں کنے چاہ چڑھن گے اوتھے ہن جنتی پتراں دیاں جنتی ماواں جدوں اللہ دی جنت وچ جاون گیاں ہر ماں بڑی خوش ہوے گی ساریاں ماواں دی خوشی انگ انگ دے وچوں ظاہر ہوے گی لوں لوں دے وچوں خوشی ٹپکدی ہوے گی
اونا دیا خوشیاں زبان تے آون گیاں زبان دے اوتے آ کے لفظاں دا روپ دھارن گیاں ساریاں ماواں اپنے پتراں دے نام لے لے کے اپنا سینہ ٹھارن گیاں نالے اپنا تعارف بیان کرن گیاں کوئی ماں انج کر کے اپنے پتر دا نام لے کے تعارف بھی کرواوے گی نالے فخر بھی کرے گی آکھے گی نی میرے وال تکو میں گولڑے دے تاج دا سید میرے لی شادی اما کوئی آکھے گی میں لاہور دے بادشاہ داتا علی حجویری دی اما کوئی آکھے گی میں خواجہ اجمیری دی اما کوئی آکھے گی میں شیر ربانی دی اما کوئی آکھے گی میں مجدد الف ثانی دی اما کوئی آکھے گی میں علامہ تفتہ ازانی دی اما کوئی آکھے گی میں احمد بن محمد امام کستلانی دی اما کوئی آکھے گی میں بایزید بستامی دی اما ایک ماں انجوی فخر کرے گی آکھے گی میں غازی ممتاز حسین شہید دی اما کوئی ماں انج کر کے فخر کرے گی آکھے گی میں غازی ملت غازی علم دین شہید دی اما ایک ماں انج کر کے بھی فخر کرے گی آکھے گی میں فلاں میں پیر سیال لجپال دی اما کوئی آکھے گی میں موڑ شریف دے تاجدار دی اما کوئی ماں انج کر کے بھی فخر کرے گی آکھے گی میں کربلا دے دولہ غازی عباس علمدار دی اما کوئی آکھے گی میں علی اکبر دی اما کوئی آکھے گی میں علی اصغر دی اما کوئی آکھے گی میں حسن دی اما میں حسین دی اما کوئی ماں انج کر کے فخر کرے گی اپنے بیٹے دا تعارف بھی بیان کرے گی آکھے گی نی میرے والے تکو میں ابو سعید خدری دی اما کوئی آکھے گی میں ابو حریرہ دی اما کوئی آکھے گی میں علی دی اما کوئی آکھے گی میں عثمان غنی دی اما کوئی آکھے گی میں جناب صدیق اکبر دی اما اتے لے کے جلدی جلدی میں ریزلٹ آؤٹ کراں ایک ماں انج کر کے بھی فخر کرے گی آکھے گی میرا نام مریم ہے میں عیسیٰ نبی دی اما کوئی آکھے گی میں موسیٰ نبی دی اما کوئی آکھے گی میں یوشا نبی دی اما کوئی آکھے گی میں امنول دی اما کوئی آکھے گی میں شمعول دی اما کوئی آکھے گی میں دانیال نبی دی اما کوئی آکھے گی میں یوسف دی اما کوئی انج کر کے تعارف بیان کرے گی آکھے گی میں یعقوب دی اما کوئی آکھے گی میں اسحاق دی اما کوئی ماں آکھے گی میں اسماعیل دی اما کوئی آکھے گی میں ابراہیم دی اما کوئی آکھے گی میں شیش دی اما جدو سارے نبیاں دی اماں اپنے تعارف کروا لین گیاں اپنے بیٹیاں دے نال لے کے فخر کر لین گیاں ہن واری آوے گی تیرے تے میرے نبی دی امی جان دی ہن واری آوے گی بی بی آمینہ پاک دی حضرت آمینہ فرمان گیاں نی میں ساریاں دے تعارف سن لینے کوئی کسے نبی دی ماں اے کوئی کسے ولی دی ماں کوئی کسے علامہ دی ماں کوئی کسے فہامہ دی ماں اے کوئی کسے فقی دی ماں کوئی کسے محدث دی ماں اے کوئی مفسر دی ماں اے نی میں ساریاں نو تک لیا کوئی فلاں رسول دی اما کوئی فلاں نبی دی اما نی ساریاں میرے والے تکو میں صرف نبی دی ماں نہیں میں نبیاں دے امام دی ماں جے نی تسی صرف رسولاں دی ماں جے میں صرف رسول دی ماں نہیں میں رسولاں دے سردار دی ماں جے جدو سیدہ آمینہ دا عورتاں نو تعارف آوے گا کوئی بی بی حضرت آمینہ دے قدمیں نو بوسے دےوے گی کوئی آپ دے یدین نو بوسے دےوے گی کوئی پلو پکڑ کے چمے گی کوئی حضرت آمینہ دے سامنے ہاتھ بن کے کھڑی نظر آوے گی تین اوس ویلے نبیاں تے ولیاں دیا
بیبیاں ماواں حضرت امینہ نو عرض کرن گیا بیبی امینہ شان تے بڑی ساڈی وی اے اللہ نے سانو وی بڑا مقام دتا ہے اللہ نے سانو وی بڑی عزت دتی اے مگر وا مقدر تیرے سیدہ امینہ تیری گودی میں نبیوں کا سردار ہے وا مقدر تیرے سیدہ امینہ وا مقدر تیرے بھئی کوئی زبان خاموش نہ رہے ادھے لفظ میں پڑھ لینا ادھے تسی پڑھ لو میں آکھاں گا وا مقدر تیرے تساں انہاں کو بولنا ہے سیدہ آمینہ سیدہ ایک واری بولو خا سیدہ ایک واری تھوڑا جے اونچی بولا جے سیدہ اور اونچی بولا جے سیدہ ہر بندے دی زیارت کرن لگا مل کے سارے بولو وا مقدر تیرے سیدہ میری ال تکو اونچی بولو وا مقدر تیرے سیدہ آمینہ سیدہ آمینہ وا مقدر تیرے سیدہ آمینہ سیدہ ساری تقریر دا جان جملہ پڑھن لگا علماء تو میں داد لینی ہے ایک بھی عالم سید جب بیٹھا ساری عمر دو کھرینا منو سیدہ طیبہ توجہ موحدہ اچھا کیوں چی بول سبحان اللہ مارے روز عشر ایسے بچے آن گے جی میں ہزاروی صاحب نے ایتھے بندوبست کیتا ہے اے جنتی چڑیاں اے نا جنتی چڑیاں دی شان پتا کی ہے اے نا دی فضیلت اے وے اے اپنے گھروں قدم باہر رکھ دینے تے فرشتے اے نا دے پیراں دے تھلے اپنے پر بچھا کے استقبال کر دینے اے نا دی شان قیامت والے دن اے ہوئے گی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا من حافظ القرآن وعمل بہی البس والداہ تاجا یوم القیامہ سرکاراں نے فرمایا جڑا بچہ جڑی بچی قرآن حفظ کرے عمل کرے بروز حاشر اس حافظ قرآن نو جڑی عزت ملنی ہے او جدا ہے والدین جنہ نے محنت کیتی ہوئے گی اونا والدین نو البس والداہ تاجا یوم القیامہ اللہ قیامت والے دن باپ دے سر دے اتے بھی نورانی تاج سجائے گا
ماں دے سر دے اُتے وی نورانی تاج سجائے گا تو اوہو احسن من الشمس اوکھما قال تے اونا تاجاں دی ضیاء اونا تاجاں دی چمک دمک سورج نالو بھی حسین ہوئے گی ایکنو عزت ملے گی حافظ قرآن دے ماپیانو حافظ قرآن دے ماپیانو اور میں تواڈے اگے سوال کراں گا اج جڑے بچے قرآن حفظ کرن قرآن دے قاری بنن انہاں دے والدین نو تاج ملن گے نا حدیث دے مطابق ملن گے سو سال بعد ہزار سال بعد جڑے قرآن دے حافظ قاری بنن والدین نو اللہ نورانی تاج عطا فرمائے گا انہاں ذرا غور کریا جے او خوش نصیب والدین جنہ دا بیٹا جنہ دا شہزادہ او دوں دا قاری قرآن ہے جدو شے ہی کوئی نہیں سی اوڑی بولو سبحان اللہ ایویں پولیس آ جائے گی ایستا بولو سبحان اللہ گج کے اچھی بولو سبحان اللہ اگر اج دا بچہ حافظ قرآن بنے قاری قرآن بنے تے او دے ماپیاں نو عزت دے تاج دتے جان گے تے او خوش نصیب والدین جنہ دا بیٹا او دو دا قاری قرآن ہے جدو چیز ہی کوئی نہیں سی میرے نبی دی بارگاہ جبریل امین حاضر خدمت ہوئے آ کے عرض کر دینے ٹھیک ہے میں سمجھنا آ کے فرما دینے آ کے نبی پاک دی بارگاہ چ عرض کر دینے سونے آیات لے کے آیا کیڑیاں تبارک اللہ ذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر سورت ملک دی ابتدائی آیات مجیدات بینات لے کے آئے میرے التکنا ادھر آیات پیش کیتیاں تے نال جبریل دے لباں اتے مٹھی مٹھی مسکراہٹ شاہ جی سرکارہ نے فرمایا جبریل اگے بھی تو ہزاروں مرتبہ آئے ہیں تو آئندہ بھی آنے ہیں لیکن اے مانا خیز مسکراہٹ کیوں کیوں مسکرا رہے ہیں عرض کر دینے یا رسول اللہ اے جڑی آیات آج میں لے کے آیا نا ان آیات دی وجہ تو میں نو ماضی بعید یاد آ گیا گزریا پرانا گزریا ویلا یاد آ گیا حضور نے فرمایا کیڑا ویلا جملیاں نو ضائع نہ کریا جے میں جلدی جلدی اگے نکلنا چاہنا تے میں ترنم پیش کرنا سرکارہ نے فرمایا کیڑا ویلا یاد آئی عرض کر دینے یا رسول اللہ او ویلا او وقت جدو اللہ نے مینوں جناب دے نور دے وچوں پیدا فرمایا پوری حدیث نور پڑھ گیا میں جدو اللہ نے آن جناب دے نور مبارک وچوں مینوں پیدا فرمایا ماں سوائے چند فرشتیاں چند ایک مخلوقات دے لو قلم کرسی عرش کوئی شے نہیں سی جدو اللہ نے مینوں بنایا جناب دے نور وچوں تے اس جتھے او دی چاہت جتھے او دی منشا اونے مینوں تواڈے نور وچوں بنا کے مینوں اونے جتھے رکھنا چاہیا سو اونے مینوں رکھیا لیکن یا رسول اللہ اس ویلے جدو کوئی چیز نہیں سی نا اس ویلے کوئی خوش نصیب والدین دا شہزادہ سی جڑا اللہ دے عرش تے بیٹھ کے اس سورت دی تلاوت کردا ہوندا سی تے اج میں اے آیات لے کے آیا تے مینوں رستے وچ سارا اوہ ڈیٹا یاد آ گیا کہ اے تے او ہی قرآنی آیات نے جڑیاں میں کروڑا سال پہلا اللہ دے عرش تو آواز آوندی ہوندی سی تے سندا ہوندا سا نبی پاک سرکار مسکرائے سرکارہ نے فرمایا جبریل تینوں قاری یاد ہے بھی پڑھدا سی اے ہی پتا یاد ہی قاری کون سی پڑھدا عرض کر دینے یا رسول اللہ قاری یاد نہیں حضور نے فرمایا تینوں آیات یاد نے قرآن یاد ہے قاری یاد نہیں قاری کیوں بھول گئے ہن جبریل دا جملہ سنیا جائے عرض کر دینے یا رسول اللہ قاری دا پتا تے مینوں تاں ہوئے جے اللہ نے میری اکھاں دے سامنے انہوں لیاندا ہوئے اللہ نے رکھی پردیاں ویچے جدو اللہ نے میرے سامنے لیاندے ہی نہیں تو میں نے کی پتہ ہے سرکارہ نے فرمایا جبریل جے تو آکھیں
تے او کاری اج تیرے سامنے قران پڑھے نا پھر سبحان اللہ ہن جبرائیل سجے کھبے ویکھن لگ پے دائیں بائیں کہ او کیڑا خوش نصیب ماپیاں دا کیڑے خوش نصیب او والدین نے جنہاں دا پتر کروڑا سال پہلے قران پڑھدا رہیا او وی عرش تے بیٹھ کے جبریل نوئے سی بھی صحابہ اکرام دے پیچھے کوئی نہ کوئی صحابی رسول نے جڑے اس ویلے قرآن پڑھ دے رہے ہون گے لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل ہن کاری پڑھن لگا تیرے اگے آواز نو پچھان جائے گا جی یا رسول اللہ کیوں نہیں ایک ہزار کاری اکو لہن دے اندر اکو انداز دے اندر قرآن پڑھے میں او دی آواز اج بھی پہچان کے ان ہزار کاریاں وچ اگے لیا کے کھڑا کر کے دس سکنا کہ اے او کاری ہے جڑا اللہ دے عرش تے بہ کے قرآن پڑھدا رہا ہے میرے نبی نے فرمایا جبریل ہونا کاری تیرے سامنے اللہ دا قرآن پڑھن لگے ہے ہاں سونیا میں بڑا بےتاب ہاں بڑا بے قرار ہاں وہ آواز اج بھی کنا رس بھی کھول دی ہے سونیا ضرور میں او دے منہ دے وچوں اللہ دے قرآن دی تلاوت سننا چاہنا ادھر میرے نبی نے خود اللہ دے قرآن دی تلاوت شروع کی تھی میرے نبی نے اللہ دا قرآن پڑھیا بسم اللہ الرحمن الرحیم ایک گل یاد رکھے جی اسی میاں صاحب دا شعر چنگا پڑھ لینا میں پڑھنا وا تے اونج بھی شعر تسی سن لیا واہ واہ چنگا پڑھ لینا کئیاں نال ول پڑھ لینا میاں صاحب دا کلام جڈا بھی سونا ہے سلطان بہو صاحب دا کلام جڈا بھی مسجد مکف ہے جو بھی ہے آخر مخلوق دا کلام ہے تے ہن میں جڑا پڑھن لگا مخلوق دا نہیں خالق دا کلام ہے تے یہ تھوڑی جی ونڈ ہونی چاہیے ونڈ ہونی چاہیے بھی جے مخلوق دے کلام واری ساڑیاں پاواں ایتھے نکل سکدیاں نے بازو اچھے ہو سکتے نے تے خالق دے کلام واری ایتھے بازو کر کے اچھی بولنا سبحان اللہ شاہ صاحب تشریف لے آئے نے تے مزید محفل نو چار نہیں اٹھ چاند لگ گئے نے سبحان اللہ ایتھے اگے آ جا ہن پڑھا میں اللہ دا قرآن اے ونڈ ہن تساں کرنی ہے بھی کیویں تسی میاں صاحب دا کلام سنتے ہو تے کیویں اللہ دا سنتے ہو ہن میں پڑھوں کلام ایک واری استقبال اللہ دے کلام دی استقبال کر دے اچھی بولا جائے سبحان اللہ میرے نبی نے اللہ دے قرآن دی تلاوت کی تھی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر قدیر سینے دا زور ہاتھ اونچے کر کے بول سبحان اللہ قدیر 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 جدوں اللہ دے قرآن دی تلاوت کی تھی جبریل امین کمبن لگ پئے جبریل دا رنگ تبدیل ہو گیا میرے نبی نے فرمایا جبریل تیرا رنگ کیوں متغیر ہو گیا جبریل کیوں کمبن لگ پئے ہاتھ بن کے عرض کر دینے سونیا میں معافی دا خواستگار سونیا مینو سارا کچھ یاد آ گیا ہے قرآن دی آیت بھی یہی سن جڑا لکھاں تے ارباں سال پہلاں اللہ دے عرش تے بہ کے قرآن دی تلاوت کر
کردار آئے او کوئی خور نہیں او آمینہ دا چاند او عبداللہ دا بیٹا اے حضرت گرامی قدر ہن اس گل نو وی سامنے رکھو نبی پاک دی حدیث نو وی سامنے رکھو نبی نے فرمایا اگر اج دا بچہ قران حفظ کرے اللہ ماں پیاں نو نورانی تاج عطا کرے گا اللہ ماں نو وی نورانی تاج بیٹے نو وی نورانی تاج عطا کرے گا ہن خود غور کرو اگر اج دا بچہ قران دا قاری بنے اللہ والدین نو نورانی تاج عطا کرے گا تے جنہ دا بیٹا او دو دا کار یہ قرآن جدو کوئی شے نہیں سی او نام بیان یعنی جناب عبداللہ تے جناب امینان میرا رب کنیا عزت والے تاج عطا فرمائے گا سبحان اللہ نعرہ تکبیر ہاتھ اٹھا کے فرمائشاں دی فرمائشاں انشاءاللہ پوریاں کرنے ہیں حضرات کرام قدر اگر اج دا بچہ حافظ قران بنے تے والدین نو نورانی تاج نے تے جنہ دا بیٹا او دو دا حافظ قران ہے جدو شے ہے ہی کوئی نہیں سی سبحان اللہ انہاں ماپیاں نو اللہ کنیاں عزتاں تے برکتاں والے تاج عطا فرمائے گا یاد رکھو ہر علاقے وچ ایک قوم پائی جاندی ہے جڑی لوگاں دے شجرے بیان کردی ہے لوگاں دی جھوٹی سچی خوش آمد تعریف اپنے اپنے علاقائی نام نے کئی انہاں نوں مراسی بولدے نے تے جی را بولدے نے کی اصل وچ را را ٹھیک ہے نہیں میں عرض کر دوں کئی علاقے وچ بھانڈ نٹ تے تواڈے علاقے وچ را ٹھیک ہو گیا میں سمجھ آج پہلی بار پتہ لگا ہے اچھا چلو گل کرن لگا گل نو سمجھا جائے جس بندے نے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دی عزت سنن والے ہو تے بیان کرن والے ہو جس بندے نے بھی کسی دنیا دار دے ماپیاں دی عزت پڑھی ہے نا وہ سامنے جا کے وہ ماں پیو کا نام لیا ہے تیرا او تیرا باپ ایڈا سخی پاوے ککھ نہ کرتا ہوئے او تیرا باپ سخاوتاں دا بادشاہ تے سخاوت دل کیا بات ہے تیرے باپ دے تے سات دروازے سن تے کوئی خالی جانتے ہی نہیں سی او پھر بندے نو خوش آمدانہ لہجے نال اس طرح تیار کرتا ہے کہ سنن والا اپنے ماں باپ دی عزت سنن والا پھر اپنی توفیق نالوں بڑھ کے عطا کرتا ہے وہ آتا ہے انہیں میرے ماں باپ دی عزت پڑھی ہے وہ میرے دادے دی انہیں عزت بیان کی ہوں خود غور کریا جے جڑا دنیا داراں دے ماپیاں دی عزت پڑھے وہ محروم نہیں جانتا تے جڑا نبی پاک دے ماپیاں دی عزت پڑھے وہ کیویں خالی جا سکتا ہے ہر بندے تے کرم ہوندا ہے ہر بندے تے کوئی بھی محروم کرم نہیں رہندا جس بندے نے بھی پاکاں دا ذکر کیتا ہے نا محروم نہیں رہا ویسے فن اپنا اپنا ہے کوئی بندہ ہس کے یار نو مناندا ہے تے کوئی رو کے مناندا ہے اگر میں تھوڑا جا چشتی رنگ پڑا تے پھر انج بھی بندا ہے کہ کوئی ہس کے مناندا ہے تے کوئی نچ کے مناندا ہے اپنے اپنے انداز نے نا مگر نہ کسی کے رقص پہ طنز کر نہ کسی کے غم کا مذاق اڑا یہ مزاج عشق رسول ہے وہ جسے چاہیں جیسے نواز دے کسی نو تنگ نہیں کرنا چاہیے جڑا جڑے رنگ چ رنگیا ہے نا انہوں چلن دیو او دے اگے روڑے نہیں اٹکانے چاہیے ایک بندہ اگر مساجد تے پیسے خرچ کردا ہے تے او دا مطلب اے نہیں کہ او میلاد والے پاسے تھوڑے لاندا ہے تے بندہ او دے پیچھے فتوی لے کے شروع ہو جائے کہ تو میلاد دا منکر ہو گیا نہیں او دی رغبت ہے مسجد والے پاسے کرن دیو انہوں ایک بندہ اگر مدرسے دی طرف رغبت رکھدا ہے تے انہوں مدرسے کرن دیو خرچ او دی ایک قلبی عقیدہ تے منکر تے نہیں نا مسجد دا ایک بندہ اگر علی علی کرتا ہے تو انہوں کرن دیو یہ مطلب اے نہیں کہ وہ خلفائے اربا نہیں پیچھے اسی دے خلفائے خمسہ دا جی ہاں جی میں او خطیبہ زمانے وچ واحد خطیب میں
لوکی بڑی میں کر دینا میں اللہ تو ڈر کے گل پہ کرنا اے بڑے آل تشیع جڑے نے بارہ امام دا ذکر کر دینے تے بارہ امام دیاں عزتاں بیان کر دینے میرا دعویٰ ہے اجے تک کو ماں پتر نہیں جمعیا جن نے میرے نال بڑھ کے بارہ امام دا ذکر کیتا ہوئے میں دساں تہانوں 46 جمعے ماں نے رکھ دینے اور صرف ایک جگہ تے نہیں میں بیان کردا بیان میں ہی کرنا اپنی مسجد وچ مگر میں جو لکھنا اپنے سٹوڈنٹس اپنے شاگرداں نوں دینا جو خود لکھنا وہ اگوں بیان کر دینے 90 مقامات دے اتے نبی دے 12 شہزادیاں دا ذکر ہویا ہے 12 اماماں دا تے 46 جمعے اساں 12 اماماں دا ذکر کیتا ہے 46 جمعے ہن ساڈا عنوان ہے ازواج مطہرات دے بارے اور ہر ماں دے بارے اپنی پاکیزہ ماں دے بارے اسی 4 جمعے مختص کیتے نے تے 4 جمعے اسی ہن 16 جمعے پڑھ چکے ہیں اگوں پھر ہن ربیع الاول بعد پھر دوبارہ سلسلہ سٹارٹ ہوے گا بھئی جدی جڑے پاسے رغبت ہے اونوں چلن دیو فتوی نہ لگاؤ لیکن یاد رکھو جیڑا بھی لیکن اے وے کہ گستاخ نہ ہوے او بھی سیابا دا ذکر کرے سیابا دے ذکر دی اوٹ وچ علی المرتضیٰ دی توہین کرے پرلے درجے دا لانتی ہے تے جڑا حضرت علی تے بڑی کرے تے خلفائے ثلاثہ یا اصحاب ثلاثہ انہاں دا بغض رکھے او وی بڑا پرلا وڈا درجے دا لانتی ہے عزت والا تے رحمت والا برکت والا اوہی ہے جڑا صدیق اکبر دا بھی غلام ہے جڑا جناب حضرت فاروق اعظم دا بھی غلام ہے جناب عثمان غنی دا بھی غلام ہے جڑا مولا علی دا بھی غلام ہے حسن مجتبی دا بھی غلام ہے حسین بادشاہ کربلا دا بھی غلام ہے جڑا ابو سعید خدری دا غلام جڑا ابو ہریرہ دا غلام موسیٰ اشعری دا غلام نبی دے ہر ایک صحابی دا جڑا احترام کرے نبی دے صحابہ دی تحریم کرے جڑا نبی دے صحابہ دی تکریم کرے نبی دے صحابہ دا بھی غلام ہوے نبی دی آل دا بھی نوکر ہوے نبی دی ازواج دا بھی عقیدت مند ہوے سبحان اللہ سنیت اے ہے سنیت نبی دی ہر نسبت دا احترام کرنا سنیت ہے کسے بھی نسبت دی جڑا گستاخی کرے سنیت وچ خارج ہو جاندا ہے میں بڑا وضاحتی بیان دینا چاہندا سا کر چکیا ایک واری سبحان اللہ کہو گے میں بولا ہو گیا اونچی بولو سبحان اللہ عرض پہ کرنا وا بھی کسے شخصیت دا گستاخ نہ ہوئے تے اونج جدا بھی وہ ذکر کرے مدینے والے مہربانی فرما دیں دے تے جڑا نبی پاک دے والدین دی عزت پڑے او دے وی کرم ہوندے نے اگو فن میں دس چکے ہیں اے علماء دی نظر دی اندر دو قسم دے فن نے ایک فن نے تقریر دا اقرار منہ نال بول کے او اسی سارے مل کے کر رہے ہیں اپنے اپنے رنگ دے اندر ایک اے فن نے تقریر دا ایک فن نے تحریر دا تے جڑے بندے نے جڑے میدان وچ بھی کم کیتا ہے عطا کیتا گیا ہے نوازیا گیا ہے ایک بہت بڑے اسلامک محرر عظیم دانشور نابغہ روزگار شخصیت حضرت جناب سید جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آج لوگ جڑے کم پہ کردے نے میں سارے نو سلوٹ کرنا کسی دے کم دا میں منحرف نہیں ہاں کسی نو میں تنقیس دا نشانہ نہیں بناتا جڑا جو کردے اللہ اور برکت عطا کرے لیکن اینی کو میں کمپیرزن گل کروں ہاں آج اگر کوئی بندہ 1000 کتاب لکھے تے لوگ آندے نے جی کیا بات ہے تے جڑے بندے نے اس دور وچ جدو نہ کمپیوٹر دا تصور نہ بجلی دا تصور نہ اتنی عام سیاہی نہ قلم نہ دوات نہ اتنا عام کاغذ جس بندے نے اتنے کٹھن مراحل دے وچ گزر کے نبی دی امت نو 1600 کتاباں دا تحفہ دتا ہوئے اس جلال الدین سیوطی دے پھر کیا کہنے آپ دی 1600 تو زائد کتاباں مارکیٹ وچ موجود نے حضرت جلال الدین سیوطی نے 6 کتاباں ایسے عنوان اتے لکھیاں نبی دے ابا جان بھی بڑی شان والے نبی پاک دی امی جان بھی بڑی شان والیاں یہ کتاباں لکھیاں 6 یہ جدو آپ نے 6واں رسالہ انہاں نو رسائل سیتا بولیا جاندا ہے یہ 6ویں کتاباں آپ نے لکھیاں آخری رسالہ آپ نے لکھیا
مسالک الحنفاء فی شان والدہ جل مصطفیٰ. اے لکھی آپ نے ٹھپی سرانے رکھی تے خود سو گئے. جلال الدین سیوطی فرماندے نے میری اکھ لگ گئی. آہا اکھ سمجھ دیو اکھ لگن نو. جس دن دیاں اکھیاں لگ گئیاں اس دن دیاں اکھیاں کھلیاں نے. جس دن دیاں اکھیاں لگ گئیاں لگ گئیاں جس دن دیاں اکھیاں لگ گئیاں اس دن دیاں اکھیاں کھلیاں نے. موضوع لمبا ہو جائے گا. حضرت جلال الدین سیوطی فرماندے نے میری اکھ لگ گئی میری اکھ سو گئی اکھ سو گئی قسمت جاگ پئی. جلال الدین سیوطی فرماندے نے میں سو گیا ٹھنڈی ٹھنڈی ہوا چل پئی اس ہوا دے اندر سرور بھی ہے نور بھی ہے. ایک نور دا جھونکے اس نور دے جھونکے دے اندر ایک برکا پوش خاتون نے میرے سرہانے آ کے کھڑیاں ہو گئیاں. عقیدت دی وجہ تو میری گردن جھک گئی گردن جھکا کے عرض کیتی بی بی تسی کون. آن والی بی بی نے فرمایا سیوطی میں کوئی خیر نہیں میں تیرے نبی دی امی سیدہ آمینہ تشریف لے آئی. سبحان اللہ سبحان اللہ. میں تیرے نبی دی امی میرا نام آمینہ ہے. جلال الدین سیوطی فرما دینے میں عرض کی تی بی بی جی آج غریباں دے ویڑے کیویں تشریف آوری ہوئی ہے آج کیویں قدم رنجا فرمایا جے. حضرت بی بی آمینہ نے فرمایا سیوطی تو کتاباں لکھیاں نے اے تیری تحریر ساڈی بارگاہ وچ قبول اے اے تیری عقیدت اے تیری محبت اے تیری مودت تیری ارادت اے تیری محنت قبول اے. سیوطی اج میں تینوں نوازن آئی ہاں اج میں تینوں عطا کرن واسطے آئی ہاں. بی بی جان کی عطا فرماؤ گے. حضرت جناب آمینہ نے فرمایا سیوطی میں چلی ہاں اپنے بیٹے محمد دے کول مدینے شریف جاواں گی اپنے بیٹے محمد نو میں تیری سفارش فرماواں گی میں اپنے بیٹے محمد نو جا کے آکھاں گی محمد جی سیوطی بندہ بڑا چنگا ہے اے ساڑیاں عزتاں بیان کر دے ساڑیاں شاناں بیان کر دے بیٹے محمد کوئی رات خالی نہ آ جائے ہر رات میرا بیٹا محمد تینوں اپنی زیارت کروایا کرے گا. حضرت جلال الدین سیوطی فرما دینے سیدہ آمینہ نے مینوں بشارت سنائی تے چڑی چلیاں گئیاں او سیرا دوسرا خواب شروع ہو گیا. فرما دینے اس طرح لگ دے جیویں میں ہن اپنے گھر نہیں مدینہ شریف مدینہ شریف. فرما دینے مینوں پیچھے جگہ ملی میں ویکھیا بہت زیادہ مجمع اس مجمع دے سامنے نورانی صورت والے تشریف فرمانے
نورانی نورانی صورت سونی صورت سارے دے سامنے ایک ہستی تشریف فرمانے جلال الدین سیوطی فرما دے نے میں بھی پیچھے بیٹھ گیا میں پیچھے بیٹھن لگیا میں ایک بندے نو پوچھیا کرما والے آ ایک کونے جنہ دے سامنے اتنی عوام ہے کوئی بھی بد نصیب نہیں سارے نصیباں والے بیٹھے نے وہ آکھن لگا کرما والے لگ دے آج جی تیرے تے مہربانی ہوئی ہے اے جڑے سامنے ہستی تشریف فرمائے اے آمینہ دا لال محمد اے نبی پاک نے سیوتی فرما دے نے میں پیچھے ہٹ کے اوتھی بیٹھن لگیا اسٹیج والوں آواز آئی سیوتی پیچھے نہ بوی اگے آ جا سیوتی تو پیچھے نہیں بیٹھنا اگے آ جا جلال الدین سیوتی فرما دے نے میں اگے آ گیا آ کے سرکار دی دست بوسی کیتی قدم بوسی کیتی پیچھے ہٹ کے بیٹھن لگیا سرکاراں نے فرمایا میرے غلاموں میرے اس غلام نو پہچان لو کسے دی سفارش کسے نے کیتی ہے کسے دی سفارش کسے نے کیتی ہے اے میرا او غلام ہے جیدی سفارش کسے غور نے نہیں کیتی میری امی آمینہ نے کیتی ہے اسی یہ دن وعدہ کرنے آن مینو ماں جی دا حکم ہے اسی وعدہ کرنے آن کوئی رات خالی نہ جاوے گی کوئی رات خالی نہ جاوے گی ہر رات اسی سیوتی نو اپنی زیارت کروایا کرانگے یا تے اپنے کول اپنی کچہری دے اندر مدینہ شریف بلایا کرانگے یا مدینہ چھوڑ کے ایدی کلی دے بھاگ جگایا کرانگے حضرت جلال الدین سیوتی فرما دے نے نبی پاک نے میرے نال وعدہ فرمایا کہ ہر رات کرم ہی آون گے ایک بندے نے سوال کیتا سیوتی کنی کو واری زیارت ہوئی آپ نے فرمایا میں گن نہیں سکدا میں دس نہیں سکدا میں شمار کر نہیں سکدا کہ نبی پاک نے مینوں کنی واری زیارت عطا کیتی ہے بندہ آکھن لگا جی راتاں گنو ہن پتہ لگ جائے گا کنی واری زیارت ہوئی ہے جلال الدین سیوطی دیاں اکھاں وچ آنسو چھم چھم برسن لگ پئے آپ نے فرمایا کرما والے آ تو کی خیال کرنا ہے کہ نبی پاک نے ایک ایک واری رات اندر کرم کیتا ہے نہیں نہیں رات ایک کوئی ہندی سی سرکار ایک وار نہیں کئی کئی وار مہربانیاں فرما دینے آپ دے کئیانو روز ہوندے نے دیدار آپ دے کئیانو روز ہوندے نے دیدار آپ دے کئی تر دینے سونے دے دیدار واسطے کئی تر دینے سونے دے دیدار واسطے کئی تر دینے سونے دے دیدار جلال الدین سیوطی نے فرمایا کرما لیا اے نبی پاک دے والدین دی عزت دا صدقہ سرکار نے مینوں ایک وار نہیں لکھ وار زیارت عطا فرمائی ہے علامہ شورانی دے مطابق امام جلال الدین سیوطی نے فرمایا کہ صرف خواب اچھی نہیں نبی پاک دے والدین دی عزت بیان کریے
تے نبی پاک جاگ دے وی کرم فرماندے نے 70 تے 5 75 مرتبہ نبی پاک نے جاگ دیا زیارت عطا فرمائی ہے کتنا او بندہ خوشبخت ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دی عزت وی بیان کرے نبی پاک دے والدین دی عظمت وی بیان کرے تے ازاروی صاحب نے ہن سونے دے اوتے سواگیا والی گل کیتی ہے بھئی چلو نبی دے ماپیاں دی گل ہوئی ہے تے نبی پاک دی آل دی گل وی کر لئی ہے تے میں ہن انہاں دی فرمائش پوری کروں گا تے تقریر ختم ہاں جی جی اس شعر تے ختم کر دینا سارے مل کے پڑھو گے نبی پاک دی آل دے متعلق ایک شعر ہے تے حافظ آباد دا او شعر پوری دنیا وچ پھیلے ہے پوری دنیا وچ تے مل کے بڑے ذوق نال تے بڑے شوق دے نال پڑھن دی کوشش کرے جی جی ہو عظمت آل نبی بھول نہ جانا لاگو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو درد اولا دے علی بھول نہ جانا نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ المدینہ چل مدینہ آج نہیں تو کل مدینہ المدینہ چل مدینہ آج نہیں تو کل مدینہ المدینہ چل مدینہ آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اینی کو عقیدت اینی کو محبت اور مودت دے نال نعرہ لگاؤ کم از کم اگلے سال تک مسجد در و دیوار گواہ ہو جان ایتھے بوٹی رگڑن والے نہیں چرسی تے بھنگی نہیں سنی بہ کے نعرہ مار دے رہنے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد نعرہ رسالت